ہک کہانی تساں سارے دوستاں دی نظر، شوقیناں دے۔ جی جی۔ ہک امیر بندہ تے غریب بندہ، امیر بندے دی غریب تے تک پونی تے اس نوں آکھنا بھئی میرے نال دوستی کر لے۔ واہ۔ کافی بحث توں بعد جس لے غریب تنگ پے وینا تاں اس امیر نوں جواب کے دینا اور آکھدا کے وے، توجہ کریسو۔ بسم اللہ۔ او آکھدا کہ اے تخت نشیناں پکھیاں آلے، ہے یا بہتر نال ٹرا نہیں۔ واہ، واہ۔ اے تخت نشیناں پکھیاں آلے، او ہے یا بہتر نال ٹرا نہیں۔ او رب دتے نی تخت نصیبوں نی، ساڈے مگر اے تخت ونجا نہیں۔ واہ جی واہ۔ اور پہلے اچ تے جھک دے فرق تاں تک لے۔ واہ۔ اوئے ناممکن جوڑ بنا نہیں، کاسا چا کے ہتھ وچ حسرت دا، چنگا رہسیں ملک ہسا نہیں۔ جی واہ، واہ جی واہ۔ جس ٹائم اس امیر بندے گل سنی نا غریب دی، تے امیر بندہ اس آکھدا، مجبور پیار دی دعوت توں اکا کن انکار نسٹ گئے۔ واہ۔ مجبور پیار دی دعوت توں، اے امیر بندے دا جواب ہے جی۔ مجبور پیار دی دعوت توں اکا کر انکار نہ سٹیے۔ او جھلے ذہن تے حسرت پریشانی دی، کر سوچ سوار نہ سٹیے۔ واہ۔ اور دل کدے کدے کوئی تسلیم کریندا ہے۔ واہ۔ او دل منی دا یار نہ سٹیے، ملے ہک لجپال تے جھگی دے بدلے اس تخت نوں وار نہ سٹیے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ جس ٹائم اس امیر بندے گل کیتی نا، تے غریب بندے دا خیال سننا تے آکھدا کیویں کہ کوئی فیصلہ غلط نہ کر چھوڑیں انجے وچ جذبات نچا کے۔ واہ، واہ۔ کوئی فیصلہ غلط نہ کر چھوڑیں انجے وچ جذبات دے آ کے، او تھڈے لگن تاں چنگے چنگے ڈھہہ پوندن بندے قدم ابالے چا کے۔ واہ جی واہ۔ اور متاں خوف توں حسرت مر جاوی، اوئے اس پاسے سنگت بنا کے، جیندے کتے وی سیج تے سہہ پوندن ہچھے گھیو دیاں چوریاں کھا کے۔ واہ۔ جس ٹائم غریب بندے آکھن تے امیر بندیاں دکھ لگا، تو آکھدا کے پیا؟ او پیا آکھدا کہ میری لجپالی نوں قتل نہ کر۔ واہ۔ امیر آکھدا، میری لجپالی نوں قتل نہ کر۔ او اس یار خیالوں رہ ونج، او کر لکھ لکھ شکر تے سنگ میرے رل کے اللہ پاک دے سجدے ڈھہ ونج۔ اور یا مینوں حسرت یار بنا لے، واہ جی واہ۔ یا ذہن میڈے توں لہہ ونج۔ لہہ ونج، جے تیں نہیں اعتبار تاں میں دے کاسا، چلو توں میڈے تخت تے بہہ ونج۔ واہ جی واہ، کیا بات۔ جس ٹائم اے غریب بندے گل سنی نا تے پریشانی گئی اس تے، اس آکھیا یار اتنیاں قربانیاں دینا، غربت آکھنا کہ میرے نال غربت ہی چنگائی کر گئی ہے۔ تے کے آکھدا کہ کیتے دین غریبی حسرت دے، کتھوں گھن آئی یار ٹرا کے۔ واہ جی واہ۔ کیتے دین غریبی حسرت دے، کتھوں گھن آئی یار ٹرا کے۔ او مینوں توڑ پہنچا گئی ہے منزل تے، دکھی زندگی سفر کرا کے۔ اور میرے نال مقدراں ہی بس کر چھوڑی۔ واہ۔ او مینوں او لجپال ملا کے، بندہ ایہہ جئے قسم یار دیاں، ٹرے فخر توں جتیاں چا کے۔ واہ، واہ۔ جس ٹائم او غریب بندے اے گل کیتی تے امیر آکھدا س، میری گل سنو، جے اگر تین میری گل دل لگ گئی ہے، تے کسے قیمت کئی لجپال دے در توں جھولی آس دی خالی گئی نہیں۔ واہ، واہ، واہ۔ کسے قیمت کہیں لجپال دے در توں او جھولی آس دی خالی گئی۔ ویسے کم ظرفاں توں قسم خدا دی، اے سنگت سنبھالی گئی نہیں۔ اور چنگی سنگت دے حسرت کال تاں پے گئے، چنگی سنگت دے حسرت کال تاں پے گئے، او مک سنگت حلالی گئی نہیں۔ او بندے نیچے شکوے کر باندے، نکا مر لجپالی گئی۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات۔